نساء گورنر عبد الصمد دی بیٹی وہ قرآن پڑھتی سی، سجے پاسے قرآن رکھتی سی تے کھبے پاسے تلوار رکھتی سی تے قرآن دی تلاوت کردی سی۔ اس دی والدہ ایک دن آ گئی، انہیں کیا بیٹی یہ کی کرتی جناب قرآن دے ساتھ نال تلوار رکھ کے کیوں پڑھتی؟ انہیں کیا عید و قوت حافظ یک دیگرن کائنات زندگی را محورن، انہیں کیا ہے دو قوتان جڑیاں کائنات دا سارا نظام اس دے مدار وچ رکھ سکتیاں، بالکل درست چل سکتا۔ انہیں کیا کیویں؟ انہیں کیا قرآن اس واسطے کہ تلوار نو ظلم تیرا چلن دے تے تلوار اس واسطے تاکہ قرآن دا رستہ صاف کرے۔ اور آج مسلمان دے ہاتھ دوویں نہ چیزاں تو خالی ہیں۔ آج مسلمان دے ہاتھ انہاں دو چیزاں تو خالی ہیں۔ اس واسطے خالی ہیں کہ ایسا قرآن نال جو قرآن نال صحابہ کیتا ہے، قرآن نہ کی کیتا حضرت اکرمہ اسلام لیان تو بعد جناب ساری رات قرآن پڑھن تے آکھن ھذا کتاب رب العالمین، ھذا کلام رب العالمین، یہ ساری رات قرآن پڑھن۔ اور جناب رومی جاسوس آوے مسلمانوں دے لشکراں او آ کے دیکھن او کہن بھیجن جاسوساں نو یار ویکھ کے تاؤ کیڑیاں خوراکاں کھاندے نے، اے کیڑیاں جناب تربیتاں لیندے نے، کیڑیاں مشقاں کرتے ہیں، یہ کیڑیاں پریکٹساں کرتے ہیں، سویرے میدان چاندے ہیں تے دند کھٹے کر کے رکھ دیندے ہیں، جناب لشکراں دے لشکر اکھاڑ کے پھینک دیندے ہیں، جا کے دیکھ کے آؤ کہ رومی جناب جاسوس واپس آ کے اپنے لشکر نو کہے او کہے عمر حبان باللیل و فرسان بالنہار، انہیں کیا رات جدو رب دے اگے قرآن پڑھدے کھڑے ہوندے ہیں اور رب دے اگے نفل پڑھدے کھڑے ہوندے ہیں اور رب دے اگے عبادت کرن واسطے کھڑے ہوندے ہیں، ایویں لگدا ہے تارک الدنیا، انہاں نو دنیا دا پتہ ہی نہیں، اے جناب اللہ کرن والے صوفی لوگ ہیں۔ انہیں کیا جدو رب دے سامنے راتی کھڑے ہوندے ہیں تے راہب معلوم ہوندے ہیں، اور پھر کی ہوندا وفرسان بالنہار، انہیں کیا جدو صبح گھوڑیاں دی پشتوں تے سوار ہوندے ہیں تے ایویں لگدا ہے اس طرح آگڑ کے بیٹھ دین کہ جس طرح درخت ہو گئے، انہیں کیا وہ رات دے راہبن تے دن دے شاہ سوارن۔ او مسلمان قرآن پڑھن ہے جی، او مسلمان قرآن نو سمجھن تے اللہ تعالیٰ کیسر و کسرا دی نعمتاں انہاں دے پیراں وچ دے دے۔ تے اج مسلمان کیوں مار کھاوے؟ کہے جناب قرآن ترقی کا راستہ نہیں دیندا، بچہ قرآن پڑھن جا رہے ہوئے بلکہ پہلی تا گل ہے اس نو جناب مسجد بھیج دے نہیں، جے جناب مسجد بھیج دین تو اس دا آدھا سفارا ایتھے باں تک لٹک رہا ہوندا تے جناب نہ کتھے تک آ رہا ہوندا تے کپڑے پرانے تے میلے، جناب ٹوپی ہوندی یا سر تے نہیں ہوندی تے جناب کدھر جا رہا جی بچہ قرآن پڑھن جا رہا تے سویرے سکول واری ہوئے تے ماں بھی اٹھی ہوندی پیو بھی اٹھا ہوندا، نویاں جراباں تے نویاں ٹائیاں تے جناب نویاں شرٹاں پوا کے کدھر جا رہا جی جناب اے سکول پڑھن جا رہا۔ میں کہ تو تے میں قرآن نال کیتا جو ہے وے، پھر قرآن نے بھی ساڈے نال وہی کچھ کرنا سی کہ ساری قوماں جڑیاں خدا نو ایک نہیں مندیاں، جڑیاں جناب لکھاں لکھاں رب بڑائی بیٹھے جنہاں دی کوئی شے سچی نہیں، وہ بھی آج ساڈے اوتے حکومتاں کرن تے جنہاں نے قرآن نو حکمت والا منیا سی، جنہاں نے قرآن نو جناب دل نہ پڑھیا اور سینے نہ لا کے رکھیا، اللہ تعالیٰ نے انہاں نو کیسر و کسرا دی نعمتاں گھر وچ دتیاں، گھر وچ۔ ہاں قرآن نال جو اثر کیتا جب میں پڑھتا ہوں یہ خالق کی کتاب ہے جی، تو کہتی ہے یہ خالق کی کتاب ہے، یہ مثل یہودی یہ سعودی بھی عذاب، ارے اس قوم کے بارے میں قمر کیا لکھے جو کعبے کی کمائی سے پیتی ہے شراب ہے جی۔ پڑھتا ہوں میں تو یہ کہتی ہے خالق کی کتاب ہے، یہ مثل یہودی یہ سعودی بھی عذاب، ساری دنیا تے ہے جی قرآن دا پتہ ہی نہیں، اس واسطے کفر جلا رہا قرآن، ورنہ ہودا کوئی محمود غزنوی دا وارث تے دنیا تے جرت کسی دی قرآن چل جا ہے جی۔ اقبال کہندا کیا نہیں ہے اور کوئی غزنوی، کارگاہ حیات میں بیٹھے ہیں کب سے منتظر آل حرم کے سومنات ہے جی۔ قرآن پڑھن والے ہم تے میرے آقا و مولا صلی اللہ علیہ وسلم ساڑھے ہاں